علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلی آلہ واصحابہ اولی الصدق والصفاء۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید ورفعنا لک ذکرک۔ وقال اللہ تعالی فی مقام آخر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ روشی پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبہ۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نام شاہان جہاں سب فنا ہو جائیں گے، کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے، کافی ولیکن حشر تک ہے۔ نعت حضرت کا زبانوں پر ختم نبوت، تاجدار ختم نبوت، اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑہ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد آج دی عظیم شان تاجدار ختم نبوت کانفرنس دعا ہے مالک سجان آلے، اس محفل تعاون کرنا لے، محفل شرکت کرنا لے، سارے حضور دے غلامانو دنیا اور آخرت دی عزتاں اور عافیتاں نال مالا مال فرمائے۔ میرے تو قبل علماء کرام نے تسی خوبصورت بیانات سماعت کر چکے، علماء کرام دی اپنی شفقت انہاں میرے بارے جو آکھیا، نام فخر ملت اسلامیات، نام مفتی، میں تحریک لبیک یا رسول اللہ دا ایک ادنا جا کارکن، میں تے انہاں دا بھی نوکر، بلکہ انہاں دے خادمہ دا خادم، میرے جس لیڈر نے اپنا تعارف ساری زندگی یہی کرایا کہ کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچائے، ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے۔ لہذا اسی سارے ساڑھا تعارف ہے یہ کتے پاک رسول اللہ دے بھونکن شور مچاون، ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاون۔ اس واسطے ایک کوئی پہچان ہے
اسی حضور دے چوکیدار ہاں، سرکار دے نوکر ہاں۔ میرے تو بہتر لوگوں نے خطاب سن چکے ہو، میری تحریک دے ذمہ داران کارکنان، میں بہت سارے نام جانن دے باوجود بھی سب واسطے مشترکہ دعا اس واسطے کیتی ہے۔ استاد جی فرمانے ہوندے سن تو سن جنہ مالکاں واسطے آئے ہو مالک تانوں ویکھ رہے ہیں۔ میرے پیارے ہو، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے غلام جتنے کلمہ طیبہ پڑھن والے نے، ایک چیز طے ہے کہ ختم نبوت ساڑھے ایمان دا جز نہیں، ساڑھے ایمان دی روح ہے۔ یعنی ایسا سمجھ لو بندہ ہے نا جی، اندھا ہاتھ وڑ دے ہو، انگل وڑ دے ہو، اندھے بغیر بھی وہ زندہ رہ جائے گا، پیر وڑ دے ہو، لتاں لا دے ہو دیاں پھر بھی زندہ رہ جائے گا۔ لیکن ختم نبوت دا منکر ہوئے تو وہ مسلمان بھی رہ جائے نہیں ہو سکتے۔ اگلی گل، منکرین ختم نبوت کائنات دے بدترین کافر زندیق نے انہ دا کفر باقی تمام کفار نالوں یہود و نصارہ نالوں زیادہ سنگین ہے کہ وہ کم از کم اے تے کہندے نا کہ اسی کافر ہیں یا اسی اسلام نو نہیں مندے۔ اے منافقین نے جڑے سامنے آ کے کہندے نے اسی مسلمان ہاں تے بند کمرے دے اندر کریم آقا دی ختم نبوت دا انکار بھی کر دینے۔ میں بس اتنی گل آکھاں گا، ایک نواں مسئلہ نہیں، ساڑھے اکابرین نے اپنی جانہ دے نظرانے دے کے اس نظریے تے تحفظ کیتا ہے کہ حضور آخری نبی، حضور آخری نبی۔ اے بحث علماء بہت عرصے تو کر چکے کہ کانے دجال نے کی آکھیا، انہیں اپنے آپنوں کہ بے مہدی آکھیا یا فلاں آکھیا یا فلاں آکھیا۔ اعلیٰ حضرت نے ارشاد فرما کہ مرزے دے اقوال انجس من الابوال، اندھے جننے بک بک کی اندھا جو کچھ آکھیا ہے او کائنات دے اندر جتنے بھی جانوران دے فضلے نے اندھے نالو بھی وہ بدتر ہے۔ لہذا انہوں ڈسکس کرن دی لوڑ نہیں، میں صرف انہاں نال گل کر رہا آیا اس کونے تو لے کے اس کونے تک، اور میرے پچھوں لے کے سامنے حضور دے غلام جڑے کھڑے نے انہاں نال گل کرنی۔ کیا بحیثیت مسلمان ہون دے کدی کوئی مومن اے غور کر سکتا ہے کہ حضور نال بھی پیار ہوئے تے حضور دی نبوت دے دشمن نال بھی پیار ہوئے؟ پھر اس مسئلے نو عام سمجھا جائے، انہوں سمجھا جائے جو جتھے لگائے ہوتے ٹھیک ہے۔ علامہ صاحب بڑی اچھی گل کر رہے ہیں۔ ایک مرض ہے معاشرے کی، جڑا جتھے لگائے ہوتے ٹھیک ہے، جڑا جتھے لگائے ٹھیک ہے، نا مطلب ہے پھر تسی فصل لان جان دے ہو تسی بھی ٹھیک ہو، تو آڈے فصل ہے کوئی جناب بکریاں چھاڑ دے وہ بھی ٹھیک ہو۔ تسی آکھو گے میں جناب پوچھ لوانگا جن نے میری جناب فصل دا نقصان کیتا، تے ہر بندہ پھر منیا نا کہ ہر بندہ جڑا جتھے لگائے ٹھیک کوئی نہیں۔ چور بھی ٹھیک ہوئے تے گھر دا مالک بھی ٹھیک ہوئے، ڈاکو بھی ٹھیک ہوئے، لٹن والا بھی ٹھیک ہوئے، لٹی جن والا بھی ٹھیک ہوئے، مارن والا بھی ٹھیک ہوئے تے مریجن والا بھی ٹھیک ہوئے۔ اے کیڑی گل؟ لہذا ایک دھڑا رکھنا پینا ہے۔ اے جڑا دوویں پاسے پیر رکھنا والا کام ہے نا، اے منافقین دی علامت ہے۔ قرآن کہندا ہے مذبذبین بین ذالک لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء، جڑے درمیان نے تذبذب دا شکار ہون، نہ ادھر جان نہ ادھر جان، اے مومناں دا شیوا۔ اللہ دا قرآن پڑھیے محبت نال ذرا ایک واری نعرہ لاؤ لبیک دا، لبیک تاجدار ختم نبوت، خالق کائنات نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔
البتہ تاکہ ایک تھاڑے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اللہ رے میرے تے تیرے کریم آقا دو عالم نے جناب آلو ساڑھے واسطے جو بیان فرمایا ساڑھے واسطے حجت ہے قیامت دی سویر تک کوئی ہونے میں تبدیلی لے آنا چاہوے کوئی کوشش کرنا چاہوے نویاں تعویلاں گھڑ کے آوے کہ ہون جہاد دی ضرورت نہیں ہے ہون تلوار والا نہیں قلم والا جہاد چلے گا ہون آکھے جناب آلہ فلانی چاہیے چیز انج نہیں ہے جو بدل جائے گی اسی انہوں کہنا چاہنے ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بس جناب اعلیٰ نظریہ دین واسطے آئے ہو اور جناب اعلیٰ میرے آقا نے فرمایا میں ساری زمین دے ذریعہ دے برابر خود گواہی دینا میں آخری نبی ہوں اور میرے آقا نے فرمایا میری ختم نبوت دے معاملے دے اندر زمین دو بکریاں بھی سنگ نہیں ٹکار سکدیاں یعنی اختلاف نہیں کر سکدیاں جناب اعلیٰ جدو میرے تے تیرے نبی رحمت نے فرمایا میں آخری نبی ہوں 1.25 لاکھ نبیان نے جناب اعلیٰ جی دا تعارف کرایا آخری نبی قرآن جی نے بارے فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین جنہوں رب کائنات جناب آخری نبی آکھے جڑے خدا کھڑ کے انا خاتم النبیین ولا نبی آبادی جڑا اپنے آپ رو خدا کے آخری نبی رب فرماونے آخری نبی پھر کوئی اٹھ کے جناب اعلیٰ میرے آقا دیا گلہ دے اندر رد و بدل دی کوشش کرے اسی انہوں کہنا چاہنے او بھی تیوں دے حواری بھی جان جہنم ہے سانو کسے دی گلتے توجہ کرن دی لوڑ نہیں ہے جدو ساڑھے آقا مولا نے فرما دیتا میں آخری نبی تے پھر میرے آقا دی زبان ساڑھے واسطے قرآن او میرے آقا دی زبان ساڑھے واسطے قرآن کس اور دا بیان چنگا لگدائی نہیں کس اور دا بیان چنگا لگدائی نہیں کس اور دا بیان چنگا لگدائی نہیں یہ علماء کرام بیٹھے نے جناب مالک بن نویرہ دا کیس جناب اعلیٰ مالک بن نویرہ دا کیس جس ویلے حضرت سیدنا صدیق اکبر دی بارگاہ دے اندر آیا کہ ناحق بندے نو مار دیتا ہے جناب خالد بن ولید نے جناب اعلیٰ باوجود اس دے کہ جدوں انہوں پکڑیا گیا وہ نماز بھی پڑھدا سی فلاں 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 تے جناب اعلیٰ آپ نے پوچھیا حضرت خالد بن ولید تو جناب اعلیٰ تسی کس واسطے جناب انہوں ماریا وہ تے نماز بھی پڑھدا سی انہیں کیا جی انہیں میں نو کیا کہ تیرے صاحب نے ساڑھے تے زکاة لازم کی تھی جس ویلے انہیں حضور نو میری طرف ہی منصوب کیتا کہ صرف تیرے نبی نے میرے تے منصوب کیتا آیا اس ویلے میں نہیں مناسب سمجھا کہ انہوں مسلمان سمجھا جایا مومن تے او ہوندہ ہے جو آقا مولا نو اپنے آپ واسطے کائنات ساری نالوں زیادہ وڈی حجت مننے یہ اے دلیل پیش کیتی دے صدیق اکبر نے فرما تو جو کیتا ہے ٹھیک کیتا ہے یہ ایک صاحب حکم دے لفظ دے ہوتے دھون لائی جا سکتی ہے مالک بن نویرہ دی تے جڑے آکے آکھر جناب اعلیٰ کہ حضور نے تے فرمایا سی جہاد ہے لیکن جناب ہن زمانہ بدل گیا ہن تلوار آلے نہیں ہن قلم دے جہاد دی لوڑے ہن فلانے نہیں تے فلانے مزاج نال جناب ضرورت ہوئے گی پھر آکے کفر دی چاپلوسی کرے جس یہود و نصارہ نو میرے کریم آقا فرمانا کہ جناب اعلیٰ انہاں نو جزیرت العرب چو کٹ دیو تے جناب اعلیٰ انہاں نو جڑا بندہ اپنے سر دا تاج بنا لوے کوئی انہاں دے بارے نرم گوشہ رکھ لوے کوئی انہاں دے بارے نرمی رکھ لوے تے سانو آکے مسلمان بھی سمجھو سانو جناب اعلیٰ دین دا خیر خواہ بھی سمجھو اسی بس اتنی گل کرنا چاہنے ہیں
ہووے مسلمان تے ختم نبوت واسطے کم نہ کرے ہووے مسلمان پیر بنے مولوی بنے صوفی بنے چودھری بنے راجہ بنے جٹ بنے گجر بنے ملک بنے اپنی برادری دا وڈیرا بنے ہووے اپنے آپ نو کلمہ طیبہ پڑھن والا صداون والا حضور دی عزت دے مسئلے وچ جناب اعلی مداہنت تو کم لوے آقا دی ناموس تے پہرے دے معاملے دے اندر جناب اپنے مفادات نو ترجیح دے وے آکھے جناب ہم تو صوفی لوگ ہیں ہم کسی کو کچھ نہیں کہتے ہم تو جناب اعلیٰ پڑھنے پڑھانے والے لوگ ہیں ہم کسی کو کچھ نہیں کہتے ایسے بندے دے بارے میں آؤ تو 14 صدیاں پہلے لائے چلنا فیصلہ سناون تو پہلے میرے تے تیرے کریم آقا مسجد شریف تشریف لے آیا تے مسجد حضور دے کاری آقا دے غلام حضرت سالم قرآن پڑھ رہے زندہ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد آئیے جناب اعلیٰ حضرت سالم قرآن پڑھ حضور آئے دروازے کھڑے ہو گئے تلاوت سن دے رہے جدو تلاوت بند کی تھی میرے آقا نے آسمان والا ہاتھ اٹھا گیا کیا یا اللہ تیرا شکر تو سالم ورگے کاری میری امت اچھ پیدا فرما وہ کتنا بڑا کاری ہونا ہے جیدہ قرآن سن کے قرآن والا نبی بھی خوش ہو رہا جس ٹائم یمامہ دی سرزمین ہے نا اندے ہوتے ختم نبوت دی فیصلہ کن جنگ واسطے صحابہ آئے تے حضرت سالم بھی انہوں نے ویچ نال اچھا ایک ہو گئے کاری مولوی صاحبان پڑھن پڑھانا لے نال پیرانو بھی ایڈ کر لی جو شرکائے بدر سن بدری صحابہ سن حضرت صدیق اکبر نے خود قانون بڑھایا سی کہ انہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلی جنگ شرکت کی ہے تے اس جنگ جندے چھ رب دے فرشتے بقاعدہ اترے مسلمانہ نو فتح میسر آئی لہذا انہا نو آئندہ کسے جنگ تے نہیں بھیجنا انہا نو اتھے رکھنا ہے انہا مدینے دے اندر جناب انہا تو برکت حاصل کیتی جائے گی اے بس اللہ اللہ کرن گے آج دی بولیے چاکیے تھے اے مدینے دے مشائخ نے اے مدینے دے مشائخ نے جی نہ کتے نہیں جانا لیکن جدو ختم نبوت تے پہرے دا معاملہ آیا تے صدیق اکبر نے اپنا بڑھایا ہویا قانون خود توڑیا فرما ہون بدری ہوئے یا غیر بدری ہوئے مسئلہ حضور دی ختم نبوت دا ان سارے انہوں جانا پائے گا او بھی آئے سوال یہ ہے کہ بدری صحابہ مدینے دے مشائخ تے ختم نبوت واسطے نکل کے آون تے پاکستان دا اپنے آپنوں جناب پیر تے مشائخ صداون آلے جڑے ہیں او آکھن کہ نہیں جناب ہم تو کسی کو کچھ نہیں کہتے ہم تو بالکل پرامن لوگ ہیں ہم تو صوفی لوگ ہیں میں کہ کیا تو آڑی صوفیت امام حسین پاک دی صوفیت نہ لو وڈی ہے داتا سرکار نے فرمایا حضور دی امت دے سب تو وڈے صوفی سیدنا صدیق اکبر سب تو وڈا صوفی کہندہ ہے جاؤ جا کے ختم نبوت دے معاملے فیصلہ کن جنگ شرکت کرو تے جے اگر او دین تے واپس آن تے ٹھیک ہے نہیں تے دھون لا دیوں اے کاش کہ پاکستان دے ریاست دے اندر کوئی صحیح معنی دے اندر اسلام نافذ کردہ تے تو انہوں ایک بھی ختم نبوت دا منکر تھے ٹردہ پھردہ نظر نہ اس واسطے ایک انہا دا حکم ارتداد دے زنادقہ دے اے زندیق نے اے مرتد نے اے عام کافران دی طرح کافر نہیں ہے خیر میں گل سنا رہا کہ او کاری جن دی قرات تے حضور خوش ہوئے وہ آئے قد اتفاقاً انہا دا لمبا سی اتنا لمبا قد سی کہ گھوڑے تے بیندے سن تے پیر زمین تے لگے حضرت سالم انہوں نے کہا آگے ودو اگے ود کے لڑو تے کسے ہمیں تانا مار دیتا یا تانا نہ آکھیے کسے ازراہ تفنن گل کر دیتی کسے ساتھی نے کہ جناب تو آڑے قد لمبے نے 80,000 چاہے 10-12 ہزار تے اگے لاکھ تو زیادہ بندہ ہے جس ٹائم اگو تیر آمن گے نا
ਤੁਹਾਡੀਆਂ ਲੱਤਾਂ ਵੱਡੀਆਂ ਨੇ, ਤੁਸੀਂ ਤੇ ਨਸ ਜਾਓਗੇ ਤੇ ਸਾਡਾ ਕੀ ਬਣੇਗਾ। ਐਨੀ ਗੱਲ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ। آپ سواری تو اتر کے آپ نے سارے لشکر تو اگے جا کے زمین گڑھا کھو دیا تے پنیاں تک اپنے آپ نو زمین گاڑ کے مٹی پا لئی، فرما ہون چلو تسی ٹور کے لڑو گے، میں جم کے لڑا تو آڈا نہیں پتا تسی کتے جان دینی ہے، میں اتھے ہی جان دے آنگا تاکہ پتا چلے کہ جناب اسی واپس جان واسطے نہیں آئے، اسی حضور دے نا تے قربان ہونے واسطے۔ جناب اعلیٰ آپ قربان بھی ہو گئے، شہید بھی ہو گئے، لیکن قیامت دی سویر تک حضرت سالم نے سارے کاریانوں، سارے پیرانوں، سارے مولویانوں دس چھوڑے آؤ، جدو حضور دی عزت دا مسئلہ آ جائے پھر پیچھے پلٹ کے نہیں دیکھی دا کہ نفع کیے تے نقصان کیے، کیونکہ جے کر یار دے نام دا ملے تانا جولے پالئے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئے پیشان ہٹیے نا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ختم نبوت۔ آئیے جناب اعلیٰ پھر اسے جنگ دے موقع دے اللہ رسول اللہ دے اسی ابھی حضرت ثابت بن قیس جنہیں آواز فطرتاً جنہ دی اچھی آواز ہی جس ویلے اللہ کریم نے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے آیت نازل ہوئی، انہوں نے اپنے آپ نو گھر بند کر لیا کہ میری آواز اچھی ہے، فطری اچھی آواز ہے، ہائے میرے عمل لٹے گئے، برباد ہو گئے، میں حضور کے اچھا بول پہ تے میرے آقا انہوں نے گھر آ کے فرمایا تو انہوں میں شامل نہیں ہے۔ پھر جناب اعلیٰ جناب ایک اور موقع دے جدو سرکار نے فرمایا اللہ تکبر والے بندیاں نو قیامت دے دن سب تو حقیر بڑھائے گا، یہ پھر بند کمرے وچ بیٹھ گئے تے رونا شروع کر دیتا تے میرے آقا پھر آیا فرمایا کس واسطے تو پریشان، کہنا یا رسول اللہ میری خواہش ہوندی ہے میرے کپڑے چنگے سواری چنگی، پھر یہ بھی تکبر ہوئے گا تو پھر میں تو نہ بچیا، حتیٰ کہ میرے آقا نے خود انہاں نو جنتی ہون دی گارنٹی دی۔ حضرت ثابت بن قیس اے بھی لڑ رہے سن ایسے امامہ اچھ آئے ہائے جڑے کہنے نا جی ساڑھے ہاتھ کی ایسی لڑ پئی ہوئے مسلمان خدا دی قسم ہوندی بوٹی بوٹی حضور واسطے لڑ دی۔ حضرت جناب ثابت بن قیس جناب لڑ رہے ہیں لڑتے ہیں تلوار ٹوٹ گئی، تلوار ٹوٹی آ کے جناب ایک دشمن نے آپ تے وار کیتا ہے، بچن لگے تھے انہیں جناب آپ دی لد دو تے وار کیتا، آپ بھی حضرت سالم دی طرح پڑے آپ نو زمین اچ گاڑے آیا سی، اب بچن لگے جناب لیکن لت کٹ گئی، جس ویلے لت کٹی تے دشمن دوڑن لگا اور پچھے تیر بھی نہیں پیا جڑا انہوں ماریا جائے، نیزہ بھی نہیں جڑا ماریا جائے، اوہی اپنا پیر کٹیا، کٹ کے جان دشمن نو جناب اعلیٰ ماریا پچھے، وہ زمین تے گریا مر گیا، آپ نے جناب اپنے کٹے ہوئے پیر نو دشمن تے مار کے قیامت تک دا چھوڑیا، ہوئے رسول اللہ دا غلام، وہ دی بوٹی بوٹی حضور دی عزت دا تحفظ کر دیئے، وہ مر جانا ہے پر ناموس رسالت دے پیرے تو پچھے نہیں جانا، ایک کہنا ٹر جانا کہ کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہان نہیں، کروں تیرے نام پہ جان فدا،
ताजदार ख़त्म नबूवत। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदार ख़त्म नबूवत। मन सब्बा नबियन फक्तुलू, मन सब्बा नबियन, मन सब्बा नबियन। अच्छा साढ़े कुछ ऐसे बेवकूफ होंगे ने, मौलवी साहब बात करने में क्या, मैं कि गल दी भी कुछ नौईयत होती है, कुछ गल्लां ऐसी होंदियां ने जिहड़ियां सुनिया क्या डिस्कस करना होंदी इजाजत बंदा नहीं दे सकता। मैं एक मिसाल दें, पिंड दा नाम की है? बत्ती शुकवार, बत्ती टूआर दे अंदर अल्लाह ना करे किसे बंदे दे बारे च कोई कह देवे कि जनाब तू फलाने दा भी पुत्र है लेकिन कुछ ना कुछ मेरा भी हिस्सा है, मैं भी तेरा अब्बा वां, बंदा बर्दाश्त करेगा? कोई मैनू कह देवे आके लफ्ज, मैं बर्दाश्त करांगा? इत्थे बैठे हुए उलमा नू, कोई चौधरी साहब नू किसी नू कह देवे, बर्दाश्त करेगा? अच्छा असी फौरन बंदूका चुक लेनी है, पिस्तौल चुक लेना, जनाब आखना इनू वट दईए, टुक दईए। ते कोई बंदा सानू आके नसीहत करे कि यार गुस्सा क्यों कर दे हो, उनदी ठंडे दिमाग नाल सुन लो, हो सकता है कि कोई सही कह रहा होवे। तुसी सुनोगे? सुनोगे? अच्छा इत्थे नहीं सुनांगे क्योंकि साड़ी इज्जत दा मसला है। अच्छा और किस वास्ते नहीं सुनांगे कि साड़ी मां दी गवाही है कि असी हलाली हैं। किंदी गवाही है? अच्छा मां दी गवाही होवे तू हलाली है, फलाने दा पुत्र है, एक कम्मा दी गवाही ते असी तस्लीम कर लिया, असी उनके खिलाफ दूसरे दी गल भी नहीं सुनना चाहते। ते कुरान दी गवाही होवे हजूर आखिरी नबी, कुरान दी गवाही होवे रब फरमाए आखिरी नबी है, ते फिर कोई आखे आप सुन तो ले कि वो कहता क्या है। इवें दे बंदे नूं बस यही इलाज है, पंजाबी कहंदे ला लितर के आ जाए बंदा 100 गिन के फिर भूल जाए, फिर के नवें सिरों गिनती शुरू होए। कोई शर्म करन कि गल किवें दी कर रहे हो तुसी, अपने प्यो दे दुश्मन दे नाल तुसी सलाम लेना गवारा नहीं करदे, अपनी मां दे दुश्मन दे नाल तुसी सलाम लेना गवारा नहीं करदे, हजूर दे दुश्मन दे बारे तुसी कहंदे हो क्या फर्क पड़ता है, शादी पे बंदा आ जा भी सकता है, क्या फर्क पड़ता है, बंदा जनाजे में चला भी जा सकता है, क्या फर्क पड़ता है। तुसी बाकी छड़ दो जी, कादियानियां दे बारे जड़ा सवाल करदा है कि उन्हां दे जनाजे जाना जाना, तुसी आप पढ़े लिखे हो, ऐसे बंदे तो सिर्फ इन्ना पूछो कि कोई बंदा यहूदियां नाल जाके जनाब जिस टाइम वो जा रहे हो या ईसाइयां नाल, ईसाई जनाजा लेके जा रहा होवे ते कहंदे जा रहे हो बाप बेटे के नाम की आमीन, ते तुसी भी नाल जुड़ जाओ ते जनाब छड़ जाओ उत्थे आके चलो जी उन्हां दे कब्रिस्तान तक छड़ आइए, क्या वापसी तुहाडे पीछे कोई नमाज पढ़ेगा? हौली हौली बोल रहे हो। इस वास्ते ये उन्हां नालों ज्यादा बदतर, ये उन्हां नालों ज्यादा जिंदगी, ज्यादा दीन दे दुश्मन और अल्लाह और उनके रसूल दे नजदीक मगदूब अलैह कौम है। लिहाजा कादियानियां और कादियानियां दे सहूलतकारां वास्ते ना साड़ी जुबान च नरमी है, ना साडे दिल च शफकत है, ना गुस्ताखान रसूल ते लिबरल्स वास्ते साड़ी जुबान दे अंदर नरमी ते दिल च शफकत है। साडे वास्ते इक्को गल है कि उन्हें जाना, उन्हें जाना, इंज पता चले मस्जिद गवाही दे के उन्हें माना कह रहे हैं, उन्हें जाना, उन्हें जाना, उन्हें जाना, न रखा गैर से काम, लिल्लाहिल हम्द में दुनिया से मुसलमान गया। आला हजरत ने थे कल्ला ये लफ्ज नहीं कि उन्हें जाना उन्हें माना तो गल बंद होगी, उन्हें जाना उन्हें माना भी जरूरी है। तो अगली शर्त है कि न रखा गैर से काम, गैर नाल फिर कम भी नहीं होना। समझ आई कि नहीं? असल साड़ी कौम ने स्पेस दी ना जी, जिंदी वजह तो बदबख्त साढ़े ते मुसल्लत हो गए ऐसे लोग। देखो जी साढ़े अब्बे अम्मा के खिलाफ कोई गल करे ते घर की छत डिगण वाली होवे ते आखे चलो जी मैं बनवा देना, असी आखेंगे असी झोपड़ी च पै जाएंगे, तेरी इमदाद ते लानत पाने। अगे चलिए, फौज के खिलाफ नवाज शरीफ ने जनाब गल की थी। अज उनकी जमात का कोई बंदा GHQ के जरनैलों को 5-5 लाख 10-10 लाख के चैक भेज दे कि जनाब ये तुहाडे वास्ते, गल्लां ते होंदियां रहंदियां ने, चलो ऐ रख लो, रखणगे, आखणगे लानत पाने असीं तेरे पैसे ते तू साडे इदारे के खिलाफ बोलदा भी है ते नाल सानू पैसे देना।
ساڑھا اتنا سوال ہے کہ اپنے ادارے کے خلاف بولن والے تو تسی 10 لاکھ دا چیک بھی نہیں لیندے تے رسول اللہ دی گستاخی کرن والے جناب اعلی فرانس تو تسی کراچی واسطے فنڈ لوو، سڑکاں دے نام تے فنڈ لوو، نالیاں دے نام تے فنڈ لوو، تے پھر تسی سانو آکھو تسی ریاست مدینہ دے دعوے دار بھی ہو تے اے ہور بے وقوف ہون گے جڑے تہاڈی گل دے اوتے من لین گے اور جناب اس گل دے اوتے سر جھکا لین گے۔ ساڈے نزدیک گستاخان رسول تے انہاں دے حواریاں واسطے کوئی نرم گوشہ نہیں، ساڈے واسطے گستاخ رسول واسطے وہی فیصلہ جو حضور کر گئے، من سب نبیان فاقتلوہ، من سب نبیان، من سب نبیان، من سب نبیان۔ آئیے جی، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ کہتے ہیں مولی صاحب گل توڑی ٹھیک ہے، لبیک والے کہندے صحیح ہو، لیکن تو انہوں پتہ ہے توڑے مگر تے سال دے 12 مہینے چو 11 مہینے تے توڑے مگر پولیس ہوندی، اسی توڑے نال جے ٹوریے تے پرچے کون کرائے، تھانے کون جائے، فلاں فلاں پاسے کون جائے۔ میرا ایک سوال ہے، ہاتھ کڑی پانی سوکھی ہے یا پورا ہاتھ کٹانا سوکھی؟ ہاتھ کڑی آجری دے کل کھولی جانی تے ختم نبوت پیچھے صحابہ نے انگلیاں تے ہاتھ پیر نہیں پورے جسم دیاں بوٹیاں کروائیاں نے۔ آؤ عقیدہ ختم نبوت دے تحفظ دا پہلا شہید حضرت حبیب بن زید عاصم انصاری، سبا کو سبحان اللہ۔ انج نہیں یارا تسی بہت تھکے بیٹھے ہو، میں توڑے نالوں زیادہ تھکیا۔ مسیلمہ قذاب نے جس ویلے نبوت دا دعویٰ کیتا جھوٹا، میرے کریم آقا نے انہوں جواب دین واسطے خط لکھیا تے خط دی ذمہ داری لائی، فرمائی انہوں کون لے کے جائے گا؟ تے حضرت حبیب بن زید عاصم انصاری اٹھ کھڑے ہوئے کہنے حضور میں جاواں۔ ہے ماڑے سن مالی اعتبار نال لیکن ایمانی اعتبار نال بہت مضبوط سن، اس واسطے پیسیاں دے حساب نال ماڑا ہونا کوئی ماڑا ہونا نہیں، ایمان پکے ہونے چاہیے۔ آئیے جناب اعلیٰ اپنے خط لے ٹر پہ، خط لے کہ جس ویلے جناب مسلمہ کل پہنچے انہیں خط پڑھیا، کہنے اچھا ہے تیرے نبی نے لکھیا ہو آخری نبی میرے بارے چاکیا میں جھوٹا، تو دس جناب اعلیٰ کہ تو کی کہنا ہے؟ فرما جو میرے نبی کیا میں بھی ہو کہنا۔ انہیں کیا مطلب کیے کھل کے دس، انہیں کیا میں دس دیتا ہے، پھر انہیں جناب آکھیا اچھا کیا تیرے نبی آخری نبی؟ کہنا جی بالکل آخری نبی۔ کہنا میرے بارے کی خیال ہے؟ صحابی کہنے اچھی بول میں نو آواز نہیں آئی۔ آئے ہائے ہائے، یہ انہاں واسطے جڑے کہنے سن تو لینا چاہیے، وہ کہتا کیا ہے سننی تو چاہیے۔ حضرت جناب حبیب فرماتے نے اچھی بول میں نو آواز۔ انہیں پھر آکھیا کیا تیرے نبی آخری نبی؟ کہنا جی بالکل آخری نبی۔ کہنا میرے بارے کی خیال ہے؟ کہنا اچھی بول آواز۔ تیسری باری انہیں پھر سوال کیتا، آپ نے وہی جواب دیتا۔ بالآخر جناب اعلیٰ انہیں کیا ہے میرے نال مخول کر رہے آئے، مذاق کر رہے آئے، انہیں آپ دی انگلی کٹیا تے آکھیا جدو تیرے نبی دی واری آندی اس ویلے تو کہنا ہے میں نے سمجھ آ گئی حضور آخری نبی میری واری کہنا ہے اچھی بول آواز نہیں آئی۔ سن صحابی نے کیا کیا فرمایا اے ایمان والے دے کاننے کسے بے ایمان دی گل دے ہوتے توجہ کرنا بھی گوارا نہیں ہو کر دے۔ تاجدار ختم نبوت بالآخر کی ہویا انہیں جناب ایک ایک انگلی کر کے آپ دی وڈی آپ نے فرما گل ہوئی ہے، ہاتھ وڑ دیتے، بازو وڑ دیتے، پیر وڑ دیتے، لتاں وڑ دیتیاں، باقی جسم بچیا آکھا انہوں آگ دے اندر سٹوا دے ہوئے، لیکن آخری ٹکڑے ٹکڑے ہوئے تک حضرت حبیب بن زید انصاری حضور دی گل کر دے گیا۔ دوجہ لفظہ میں ترجمہ کریے تے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ترجمہ نہیں کیتی کہ ٹکڑے کرا لائے اپنے آپ دے صحابی نے، لیکن رسول اللہ دی ناموس تے سوداگری نہیں کیتی کہ جے سونا میرے دکھ وچ راضی اسی سکھیونا تو آرے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔
تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ من سب نبیًا فاقتلو، من سب نبیًا، مرزائیوں کا جو یار ہے غدار ہے، غدار مرزائیوں کا جو یار ہے۔ نہیں جی گل ہے، قوم نو صرف یہ سمجھان دی ضرورت ہے کہ صحابی نے اپنے ہاتھ وڈائے، باواں وڈائیاں، لتاں وڈائیاں، پر ختم نبوت دے عقیدے دوتے سمجھوتا گوارا او کیڑا مسلمان ہے جڑا اپنے آپ نو عاشق رسول بھی آکھے تے حضور دی ختم نبوت تے حملہ کرنا والےاں نو بھی جناب چنگا آکھے تے پہرا دینا والےاں نو بھی چنگا آکھے۔ یہ تے بالکل اوویں دی گل ہے، انہیں کہ ایک بے وقوف دی ماں مر گئی، انہیں مولوی صاحبان بھی ساتھ لے، انہیں کہا جی آؤ مولویو قرآن پڑھو، ادھر قرآن والے آ گئے تے انہیں ڈھول والے بھی ساتھ لے، انہیں کہ یار تسی اپنا کم کرو ڈھول بجاؤ۔ بندے آکھیا بندے دا پتر بانی یا قرآن پڑھا لے یا ڈھول بجوا لے، انہیں کہا اماں نو دو میں شوق سن، او کدی ڈھول بھی سن دی سی قرآن بھی پڑھ دی سی۔ اے کیڑی گل ہوئی کہ نال تسی ختم نبوت دے پہرے داراں نال بھی کھڑے ہوو تے نال تسی منکرین ختم نبوت نال بھی کھڑے ہوو۔ اینی جی گل ہے، اسی انہاں نال کھڑے ہاں جڑے حضور دی ختم نبوت تے پہرا دے کے کھڑے ہوئے۔ پکی گل ہے، ماں او پیر ہوئے، میرے نالوں وڈی پگ پائی ہوئے کسے مولوی ہوئے، میرے نالوں وڈا جبہ پایا ہوئے جناب اتے ہور کوئی جناب اعلیٰ چادرہ لئیاں ہون، جڈا مرضی وڈے آستانے والا ہوئے، جنہوں رسول اللہ دی غیرت نہیں ہے، ساڈا ایسے بندے نال کوئی تعلق نہیں۔ تے جیڑا مرید ایسے پیر دے سجے کھبے پھر دے ان دے واسطے میں خود کچھ نہیں کہندا، علامہ اقبال کچھ بولنے نہیں اجازت ہوئے پڑھ دے۔ اقبال کہندا ہے ایویں دے بندے واسطے کہ باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری، باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری، اے کشتۂ سلطانی اور ملائی پیری، اے کشتۂ سلطانی اور ملائی پیری۔ اسی بس یہی گل کرنا چاہنے ہوں، جدو مسئلہ حضور دی عزت آ جائے پھر کسی اور پاسے دیکھن دی ضرورت۔ کہتے ہیں مولانا یہ تو بڑی سخت بات ہوگی، آپ ایک دم فیصلہ کر دیتے ہیں جناب گستاخ رسول کو مار ہی دینا چاہیے، یہ کیا بات ہوئی؟ حضور تو رحمت للعالمین بن کے آئے تھے، بابا جی یہی فرماندے گئے قبلہ امیر المجاہدین کے قوم نو آج تک رحمت للعالمین دے مانے دی سمجھ نہیں آئی، جے سمجھ آئی ہوندی تے جی دی گل نہ کر دے۔ رحمت للعالمین دا مانا یہ ہے کہ پہاڑا نالو وڈے گناہ امت نے کیتے، شکلہ نہیں بدلیاں حضور دی وجہ تو، پہاڑا نالو وڈے گناہ کیتے متھے تے نہیں لکھے گئے صدقہ رسول اللہ دا، پہاڑا نالو وڈے گناہ کیتے موت تک توبہ دا دروازہ کھلا رہا ہے، اے حضور دی رحمت للعالمین دی وجہ تو۔ ٹرمپ جیسے چوڑیاں نے اپنیاں بیٹیاں تے بہناں دے نال منہ کالے کیتے، بدکاریاں کیتیاں، پھر بھی دھرتی تے ٹردے پھردے رہے، اے حضور دی رحمت للعالمین دی وجہ تو۔ اے مطلب نہیں ہے کہ کوئی دین نو بھونکی جائے تے تسی اونوں بھی جناب سر تے بٹھا لو، دین دا حامی بھی عزت اللہ ہوئے تے دین دا باغی بھی عزت اللہ ہوئے، اے دوگلی پالیسی اسلام نہیں چلن دے۔ توجہ ہے، تو انہوں ایک مثال دینا چاہنا، چلیے جناب سرکار فتح مکہ واسطے تشریف لے آ رہے ہیں، اچھی بولو، فتح مکہ واسطے حضور تشریف لے آ رہے ہیں، رسول اللہ نے دیکھا ایک کتی نے بچے دیتے ہوئے، 10,000 دا لشکر میرے تے تیرے نبی نے روک دیتا، ایک بندے دی ڈیوٹی لائی تے سواری روک لو، جدوں تک کہ سارے گزر نہ جاون، سواری نہ کھلانا، سواری نہ چلانا، اے نہ ہوئے کسے دی ڈاچی دے پیر اس کتی دے بالا تے آ جاون تے مر نہ جاون، اے رحمت للعالمین ہے۔ حضور نے کتی بچا لئی، کتی دے بچے بچا لئے، رحمت للعالمین ہے۔ جدوں میرے نبی نے آ کے فتح مکہ کیتا تے خبر ملی یا رسول اللہ تہاڈا گستاخ ابن قتل کعبے دے خلاف لکے آئے، ایک پاسے خلاف کعبہ ایک پاسے دیوار کعبہ درمیان گستاخ ہے، دسو کی کریے؟ میرے نبی نے فرمایا اقتلوہ، گردن
گردن وڑ دیو. یہ دنیا نو دسنا مقصد سی کہ میرے نبی رحمت دسنا چاہتے سن اسی رحمت للعالمین اتنے کہ کتی نو بھی بچا لینے وہ دے بچیاں نو بھی بچا لینے دے غیرت مند اتنے کہ کعبے وچ بھی گستاخ دی دھان لا دینے من سب نبیان من سب نبیان گستاخ رسول کی ایک سزا گستاخ رسول کی ایک سزا. اسی آنے ہیں جی ریاست دے غدار دی سزا موت ہے تے رسالت دے غدار دی سزا بھی موت ہے. میں بلا وجہ ساڑھے آکے گل پہن گے. استاد فرمانے سن جی تواڈے مقدر ہدایت نہیں تے ساڑھے گاٹے کیوں لگ دے ہو؟ جاؤ اپنے مقدرہ تے رو ساڑھے نال گل ہو کرے جنہیں رسول اللہ دا دین پڑھیا ہوئے جنہیں حضور دی شریعت پڑھی ہو. ایک کیڑی مسلمانگی ہے جنہیں اپنے واسطے تے جذباتی ہو جائے تے حضور دی عزت دا مسئلہ آئے تے آکے اسلام امن کا درس دیتے. خان صاحب دی اپنی جناب اعلیٰ گورنمنٹ دے 10-15 بندے صرف ووٹ ادھر ادھر کر دیں تے جناب نو غصہ چڑھ جائے تے آپ آکھن جناب جو مرضی ہو جائے سارے اتحادی بلا لو میں نو اعتماد دا ووٹ چاہیے تے 2 دنوں دے اندر اجلاس بلایا جائے. ذات دا مسئلہ آوے تے 2 دنوں چ اجلاس تے حضور دی عزت دا مسئلہ آوے تے 5 مہینے چ ایک بھی اجلاس. میں تو ویسے اس گل تے وجہ حیران ہونا جنہاں نو اجے بھی نیازی صاحب تو کوئی امید ہے کہ جناب انہیں آکے تے ملک دے تے دین دے تے جناب دین آلیاں دے دن اچھے کر دینے نے انہاں دی خدمت دے ہوتے بھی افسوس ہی ہے. بس اور بندہ کیا لا علاج ہی نہیں ورنہ جنہاں نو اپنے نبی دی غیرت نہیں انہاں نو عوام دی بھی غیرت نہیں ہو سکتی. ایک کیڑی گل ہوئی کہ کل تک تسی کہندے سو ہم کشمیریوں کے ساتھ کھڑے ہیں کشمیریاں دے نال بھی کھڑے ہیں اوے مودیا کشمیریاں تے ظلم بند کر دے تے تھوڑی جی چینی بھی دے دے کشمیریاں تے ظلم بند کر دے تے تھوڑی جی کپا بھی دے دے. لکھ لعنت نہیں ویسے ایسی سوچتے ہیں میرے فیصلے. اقبال کہندہ ہے غیرت مند بندہ بکھا مر سکتا ہے لیکن غیرت مند بندہ کدی اغیار دے کے ہاتھ نہیں جھکا سکتا گردن نہیں جھکا سکتا. گردن جھکی تے بندہ گیا تے غیران کے جڑا جھکیا ان دی پھر ویلیو کیڑی رہ جاندی. اجازت ہوئے پڑھ دے. اقبال فرماندہ ہے اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی. تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن. اور پانی پانی کر گئی مجھ کو کلندر کی وہ بات. ارے پانی پانی کری گئی مجھ کو کلندر کی وہ بات. تو جھکا جب غیر کے آگے نہ من تیرا نہ تن. تو جب غیر کے آگے نہ من تیرا نہ تن. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت رسول اللہ لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. تحریک لبیک یا رسول اللہ دا یہی مقصد ہے. حضور آخری نبی تے میرے آقا دی شریعت بھی آخری.
میرے آقا دا دین بھی، میرے آقا تے اترن والی آسمانی کتاب بھی آخری اے جڑے جن قوانین بناندے پھردے نے نا. سنو حضرت عمر بن عبدالعزیز، اللہ اکبر، حضرت عمر بن عبدالعزیز دے گورنر نے آپ کو خط لکھیا، کہنا جی جس علاقے تسا میں نو گورنر بنا کے بھیجے ہے ایتھے چوری ڈکیتی بڑی ہوندی ہے، اے تے پتہ ہے کہ چور کیڑے کیڑے نے، لیکن گواہ کوئی نہیں. اگر تہاڈی اجازت ہوئے تو میں خود اپنا کوئی نواں قانون بنا کے انہاں نو وڈ ٹک لواں تے چلو چوری بند ہو جائے، تہاڈی اجازت ہوئے. ہائے ہائے ہائے، سنو اے مسلمانوں، یہ آج جڑیاں فورساں بن دیاں پھر جی، یہ ڈولفن بن گئی ہے، یہ ابابیل بن گئی ہے، یہ جناب اعلیٰ الیٹ بن گئی ہے، یہ فلاں بن گئی ہے، جتنے مرضی تسی نوے نوے نام بڑھاؤ، اگر حضور دے دین دے ہوتے تسی نہیں نہ چلنا، یہ سارے نہیں ہزار رنگی فورس بھی بڑھاؤ تو آڑے مسئلے حل نہیں ہو سکتے. اچھا آپ نے کی فرمایا؟ حضرت عمر بن عبدالعزیز نے خط دا جواب لکھیا، فرما سن میرے نبی دا دین فرماندا ہے کہ گواہ بغیر سزا، لہذا گواہ بغیر سزا نہ دیویں. اگے آپ نے تاریخی جملہ لکھیا جڑا انہوں نے لکھیا اگر تسی اجازت دیو تو میں نواں قانون بنا لاں. فرمایا جے قوم رب دے بنائے قانون دے مطابق نہیں نہ سدھر سکتی تے قیامت تک کسی اور قانون نال بھی نہیں سدھر سکتی. سمجھ آئی؟ کہندے نے پھر میں انہاں دی گل منی تے کیسی بات کہ سال ڈیڑھ بعد وہ پھر گورنری بدل دے ہوندے سن، ادھروں دوسرے پاسے بھیج دیتا، کسی اور پاسے بھیج دیتا. کہندے نے جدوں میں انہوں نے کڈیا نا اس علاقے چوں کسی اور پاسے بھیجن لگے تے جس ٹائم میں نکلیا اس ٹائم میرے پورے صوبے دے اندر ایک بھی چور نہیں سی. مسئلہ یہ ہے اسی آنے ہیں حکمرانہ نو کہ اگر تسی واقعی اس پاکستان دے وارث ہو جنہ نعرہ ساڑھے وڈیاں لایا سی کہ پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، اگر واقعی تسی ہوندے وارث ہو تے نظام بھی ہوئی لے آؤ جو رسول اللہ لے کے آئے، نمیں نظامہ دی گل نہ کرو. توجہ ہے؟ آئیے جی کہنے مولوی صاحب ہونا سی لڑ پئیے. میں کہ جے تسی لڑنا نہیں ظالم نال اوندا پنجا نہیں مروڑنا تو میں نو تسی دسو کہ پھر ابابیل، شاہین، غوری، عبدالی، غزنوی، زرار انہاں دے بناون دا کوئی فائدہ ہے؟ جے تسی لڑنا ہی نہیں تو پھر انہاں کوئی فائدہ ہے نہیں. تے جے سارے کچھ دشمن واسطے بڑھائے نے تے ہندوؤں نالوں وڈا کوئی دشمن ہوئے گا، کشمیریاں دے قاتل نالوں کو وڈا دشمن ہوئے گا، مسجد اقصی دے ہوتے جنہاں یہودیاں قبضہ کیتا ہے انہاں نالوں وڈا کوئی دشمن ہوئے گا. کہندے ہیں جی مولانا ہم تو سرحد کے اندر کے حصے کے ذمہ دار ہیں. میں کہ چلو اسی پہلے گل کر دیتے تو اسی کہندے جناب یہ مولوی جذبات میں آگئے ہیں، ہون تے تو سا مقبوضہ کشمیر نو اپنے نقشے وچ بھی شامل کر لے ہے. تو آڈے بقول اس نقشے دے مطابق میرے ملک دی شاہرگ دے ہوتے 7 لاکھ دشمن بیٹھا ہوئے، 7 لاکھ ہندو فوجی بیٹھا ہوئے تے لڑن دی گل نہ کریے تے پھر میں نو دسو کہ اے حب الوطنی ہے، اے پاکستان دی محبت ہے؟ ہرگز نہیں ہے. کہندے نے مولوی صاحب یہ تو بات کی بات ہے، ہولے ہولے کوشش کریں گے لیکن اسی تو ہون جڑی حالے لکیراں بڑیاں نے اس تو اوراں دی گل کرو. تسی ہمیں جذباتی ہو رہے ہون پوری دنیا دے مسلمانوں دا اسی ٹھیکہ لے لیا. میں کہ کاش تینوں علامہ اقبال دے اس خواب دی سمجھ ہوندی جڑے خواب تے تسی پاکستان بڑھایا سی. جی بولو. اقبال نے جڑا خواب وطن دا ویکھیا سی اس اقبال اس وطن دے بارے وچ کہندا او وطن جناب اعلیٰ صرف سرحدیاں لکیراں دے اندر دا محتاج نہیں ہے بلکہ مشرق و مغرب دے اندر جتنے مسلمان دکھی ہوئے گا او تیرا وطن ہے، اتھے جا کے ظلم بند کر، مسلمان بھائی نو ظالم تو بچائے، تیرے واسطے ضروری ہے. جڑا کہ نہیں جی میں تے صرف پنجابیاں دا زامن ہاں، میں تے صرف سندھیاں دا، میں مہاجراں دا، میں پٹھاناں دا، میں کشمیریاں دا، میں سارے مسلماناں دا تھوڑا ٹھیکہ لے آئے. اقبال فرماندا ہے نویں تہذیب دا بت جنوں برادری کہندے نے، نویں تہذیب دا بت جنوں صوبائیت کہندے نے، نویں تہذیب دا بت جنوں لسانیت زبان کہندے نے. اقبال کہندہ ہے مسلمان اجنی کردہ یہ بت کے تراشیدہ تہذیب نبی ہے، غارت گر کاشان دین نبوی ہے، اور بازو تیرا
توحید کی قوت سے قوی ہے، اسلام تیرا دیس ہے، تو مصطفی ہے، اور گفتار سیاست میں وطن اور ہی کچھ ہے، اور ارشاد نبوت میں وطن اور ہی کچھ ہے۔ تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ آج ابھی پہلی اور تقریر مکائیے، 20 اپریل دی تیاری ہے، 20 اپریل تک اگر حکمرانہ نے سفیر کر دیتا تو سبحان اللہ، نہیں تو انشاءاللہ فیض آباد اسی جانا ہے۔ ساڑھے امیر محترم نے حکم فرمایا دن آکھن دن نو حاضر، رات آکھن رات نو حاضر، جانا ہے انشاءاللہ۔ پکی گل ہے، سحریاں بھی اتھے، افطاریاں بھی اتھے، تراویاں بھی اتھے، کی خیال ہے جی؟ پکی گل ہے، تے بہانہ کوئی نہیں، نہ بیماری بہانہ، نہ گرمی بہانہ، نہ کرونا بہانہ، نہ کسی چیز دا۔ ساڑھے بابے اور انہوں 104 بخار سی، فیض آباد جس ٹائم اسی بیٹھے ہوئے ساں، تو انہوں فون کر کے پوچھے ہاں بھئی محمد سعد کی آندے نے جناب؟ آکھے جی جیڑا گزردہ ساتھی ساڑھے تو پوچھتا استادہ کدوں آنا ہے؟ کہندر چلو پھر چلیے۔ ڈاکٹر کہندہ حضرت تھوڑی جان نو خطرہ ہے، اس حالت تک کیویں جاؤ گے؟ فرما بستر تے مرن نالوں چنگا نہیں حضور دے نعرے ماردہ بندہ مر جائے۔ کہ ٹونے تے دعوائیاں میرے یار رہن دے، آقا دے بیمارانو بیمار رہن دے، ٹونے تے دعوائیاں میرے یار رہن دے، آقا دے بیمارانو بیمار رہن دے، اور سونے ہاں میں منگدا نتاج داریاں، بس اپنے بوہے دا چوکیدار رہن دے، بس اپنے بوہے دا چوکیدار رہن دے۔ اور بس جناب آلہ جاندے ہوں اے فرمان دے گئے سارے لوگاں نو، آج ساڑھے نال ٹر پو، کل ساڑھے ورگے بھی نہیں لبڑے۔ کل قوم جڑی کہنی سی مولانا بڑے سخت بولتے ہیں، آج او بھی روندے پھر دینے یار ایک واری بابا موڑا ہویا، جے میں آکھے گا ہوئے ٹر پوان گیا، ہون انہاں تے نہیں آنا، ہون انہاں تے مشن نو لے کے ٹرو، ہون تے پوری ملتی کہہ رہی ہے کہ خدا دے واسطے ایک وار آجا، اے ٹر چلے تیرا بیمار آجا، خدا دے واسطے ایک بار آجا، تیرے بن دل میرا ایک پل نہیں رہندا، میرا دل رکھ کے آ دلدار آجا، اے ٹر چلے آ تیرا بیمار آجا، خدا دے واسطے ایک بار آجا، تاجدار ختم نبوت۔ یہ ضروری نہیں کہ مولوی توڑی منتہ کرن، توڑے پیری پہن کے آؤ حضور دے دین واسطے، توڑا کم بڑھنا ہے کہ تسی آکھو جناب ساڑی کوئی ڈیوٹی لاؤ حضور دے دین واسطے، کوئی ساڑے لائے کم ہوئے کہ کلمہ صرف مولویاں تے نہیں پڑھے، حضور دا اسی بھی کریم آقا دا ہی کلمہ بس بڑی ہو۔ اچھا میں گیا پرسوں غازی محمد عرفان شہید 17 دے فیض آباد دے دھرنے دے اندر شہید ہوئے سن، رات دے 2 بجے ساڑھے نال بہت سارے تحریکی ساتھی سن، غازی صاحب دے والد صاحب انہوں نے ماموں، میں حیران رہا ویسے اے دین ہی ہے یارا کہ جڑا پتر دے کے بھی بندے دے حوصلے مضبوط رکھ دے۔
کہ پتر دے کے بھی ابا کہہ رہے ہیں میں بھی حضور واسطے حاضر، میرے باقی بیٹے بھی حاضر۔ بھانجا دے کے ماما کہہ رہے ہیں میرا بھانجا بھی حاضر، میرے پتر بھی حاضر، میں بھی حاضر۔ حیرت دی بات ہے کہ جنہ دا یار 22-23 سالہ دا جوان ٹر جائے گبرو جوان ہوئے پھر بھی جناب اعلیٰ انہوں نے کوئی ملال نہ ہوئے، کوئی پریشانی نہ ہوئے۔ علامہ اقبال تو پوچھے اقبال اے دس کے بندے پھر کس طرح یار اپنا غم بھلا لیندے نے؟ اقبال کہندا ہے عام اوقات بندے نو تھوڑا صدمہ آئے لوگوں نے دماغ ہل جاندے نے، لوگ ڈاکٹر کو لے آندے نے، سائیکیٹرکس کو لے آندے نے کہ جناب انہوں کچھ دیکھو دماغی دا کوئی علاج کرو، لیکن جیڑے دماغ دے بڑے بڑے ڈاکٹر علاج نہیں کر سکتے عشق کو سارے علاج 1 منٹ تو پہلے کر کے ٹر جاندے۔ اقبال فرماتا وہ پرانے چاک جو عقل سی سکتی نہیں، وہ پرانے چاک جو عقل سی سکتی نہیں، عشق سیتا ہے انہیں بے سوزن و تارے رفو۔ اقبال کہندا ہے عشق انہوں نے سوئی دھاگے بغیر انج سیندا ہے کہ پتہ بھی نہیں لگدا کدی پھٹ لگیا بھی ایسی کہ نہیں سی۔ تے جنہوں اے ساریاں قربانیاں ویکھ کے بھی سمجھ نہ آئے کہ لبیک کی چاندی، جنہوں پوری قوم دی جناب اعلیٰ آواز ویکھ کے سمجھ نہ آئے پھر بھی جناب اعلیٰ گھنگا شیطان بن کے بیٹھا ہوئے قوم تے مسلط ہوئے۔ اور میں میڈیا دی منافقت ویکھ کے بھی حیران رہنا خدا دی قسم کہ انہاں ورگا ساڑھے پاکستان دے ٹی وی دے اینکرز تے پاکستان دے ٹی وی دے جناب میڈیا مالکان انہاں ورگا تسی ابلیس دا چیلا بھی دنیا تے نہیں دیکھو گے کہ پچھلیاں حکومتاں دے دورے چ اگر 2 روپے پیٹرول ود جاندہ انہاں خبر پتہ کیویں دیندے سن کہ جناب اوہ قوم تے جناب پیٹرول بم گرا دیتا 2 روپے ود گئے غریب مر گیا۔ ہن پتہ کی خبر آندی وہ کہندے نے جناب چاندے تے سن 15 روپے قیمت ودے لیکن وزیر اعظم صاحب نے فرمایا نہیں میں نو قوم دا خیال ہے 5 روپے ودا دے۔ سمجھ آئی؟ ہن بندہ پوچھے کہ بھئی اندا کی علاج ہو سکتا ہے سوائے جتیاں دے؟ ایویں دے بندیاں واسطے میاں محمد بخش بولے نے وزیر اعظم صاحب واسطے بھی تے اندے چمچیاں واسطے بھی اجازت ہوئے تے پڑھ دیں۔ بابا فرماندا ہے بھیڑاں وانگ حلیمی تیری تے نیت دے آ بھگیاڑا صورت وانگ فرشتیاں تیری تے کھا گئے سارا واڑا۔ اس تو پہلے کہ بچے آ رہے ہیں سارا کو لٹے آ جائے آج تو آڑے کل موقع ہے لبیک نل کھڑے ہو جاؤ، آج موقع ہے اس نعرے تے ساڑے نال آ جاؤ۔ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ توڑا سٹیٹ بینک گروی رکھیا گیا، توڑی جناب اعلیٰ موٹر وے وک گئی، توڑے جناب ایئرپورٹ وکن جا رہے ہو، توڑے F9 پارک جناب اعلیٰ وک گئے ہو، ہون ایٹمی ہتھیار بچ گئے نے ہو نہ دے وکن تو پہلے ہو۔ آج موقع ہے ہو کہ کھڑے ہو جاؤ کہ جاگ اٹھے ہیں اہل سنت، جاگ اٹھے ہیں اہل سنت، گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت، پاکستان ہمارا ہے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد رسول اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد رسول اللہ۔ اے انہوں نے بھی دعوت فکرے جڑے آکے سانو دعاواں کران دے جدو چینی 50 تو 100 جان دی ہے، جدو آٹا 30 تو 17 تے جاندہ ہے کہ مولوی صاحب دعا کرو اللہ حضرت عمر دا کوئی نوکر حکمران عطا کرے، اللہ کوئی نیک حکمران عطا کرے۔ تے جدو لبیک آوے میدان ہے تسی کہتے ہو مولوی ہو تسی کڑے پاسے ٹر پہ؟ تو آڑے پاسے نہیں کہتے ہونے گے، میں لاہور دی گال کریں سبحان اللہ تے بولو۔ جس ٹائم
آٹا مہنگا ہوئے روٹی مہنگی ہوئے لبیک یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت. سنو بھائی جدو آٹا مہنگا ہوئے تے بندہ دعا کراوے یا اللہ حضرت عمر دا نوکر دے دے. تے جدو ووٹ دے کے بندے چڑن دیواری آوے تے کوئی شریف بندہ آ جائے لبیک اللہ تے تُسی کی کہندے ہو ایک چنگے بلے شریف بندے ہو تو آڈا سیاست نال کی کم ہے. تُسی میں نو ایمانداری نال دسو ککر بندہ لا کے تے دعا منگنی شروع کر دے یا اللہ ایندے تے چونسا لگ گئے یا اللہ ایندے تے انور لٹور لگ پوے لگنا ہے جو لاؤ گے وہی نکلنا ہے. جیویں دے بندے تُسی لیانے نے ووٹ دے کے اومیں دے ہی فیصلے ہونے نے بعد پھر روندے کس واسطے ہو. لہذا اگر تُسی چاندے ہو کہ دوبارہ غریب خودکشی نہ کرے جے چاندے ہو دھیاں دیاں استہ نہ لٹن جے چاندے ہو کہ ماما بے عبرو نہ ہون جے چاندے ہو کہ کرونا دے ناتے غریباں دے کاروبار تباہ نہ ہون جے چاندے ہو کہ کافران دے آکھے تے کرونا دا بہانہ لا کے مسیتاں ویران نہ ہون اللہ دا واسطہ دین دے نال کھڑے ہو جائے. کھڑے ہو گے لبیک دا ساتھ دے ہو گے انشاءاللہ پکا ساتھ دے ہو گے انشاءاللہ. تاجدار ختم نبوت. اور انہاں سارے انہوں دعوت فکر واپس آ جاؤ برادری ازم لسانیت قومیت جو باہر نکلو حضور دے دین نال کھلوو. اللہ دی قسم قبر دے اندر برادریاں نال نہیں جانا حضور نے قبر جو بھی کم آنے دین نے قبر جو بھی کم آنے تے برادریاں آلے کوٹھیاں آلے بنگلے آلے ٹور گئے قبران تے کتبے نہیں لبے 91 سال گزر گئے ترکھانہ دے علم الدین دی قبر دوتے آج بھی تازے پھول پہ ہوندے نے. مالکہ نے دسے آئے کوئی ترکھانہ دا پتر ہوئے ساڑھے نبی نال وفا کرے اسی ہوندہ نا نہیں مرن دیں. سمجھ آئی گیا نہیں ہے حضور دے نال وفا کرنی سرکار دی عزت تے پہرہ دینا ہے. سارے مفادات ایک پاسے چھوڑ کے اپنے پیو ماں دے دشمن نال جی یاری نہیں تے حضور دی ختم نبوت دے دشمن تے ویری نال کا دی یاری ہے. کوئی یاری نہیں ساڑی نہ قادیانیاں نال نہ انہوں نے سہولت کارا نال. ساڑا بچہ بچہ یہ نعرہ لا رہا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. وارشہ سرکار فرمان دے انہاں لوگاں واسطے جڑے کہندے لبیک آلے تے جھلے لبیک آلے کملے تے دیوانے لوگ انہاں نو کی پتہ ہے گھنٹہ ہو گیا ہے بچے ہمیں کھلوتے ہوئے نے بندہ بہ ہی جاندا ہے میں دیوانے نے جناب اے جناب اعلیٰ گل گل تے لبیک دے نعرے گل گل تے من سبا نبیان فقتلو. میں دسنا چاہنا ہوں بارشاہ فرماندہ ہے حضور دے عشق دے اندر ایویں دے دیوانے اوتھے بازی لے جاندے نے جتھے اکلاں والے رہ جاندے. مکے دے اندر ابو الحکم حکمت دا پیو صداون والا قیامت تک ابو جہل صداندہ روے گا لیکن کالے رنگ والا بلال حضور واسطے مارا کھاون والا قیامت تک جدوں تک اذان ہو سی بلال یاد آندہ روے گا. بابا فرماندہ کئی بے اقلا بازی جت جاندہ کئی عقل والا بازی ہار دائی وارث نہ کر مان تو آر صدا. ہاں رب بے وارث کر مار دائی. اللہ کریم میری توڑی حاضری قبول فرمائے. محفل کرانا لے ساتھیاں دی محفل کرانا تعاون کرنا لے آندہ تعاون شرکت کرنا لے شرکت قبول فرما کے اللہ دوما جہانہ دیا استعطا فرمائے. اللہ اس مسجد امام صاحب خطیب صاحب اس مسجد دی انظامیہ نمازیاں نو دنیا آخرت دی استعطا المالا مال فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. مصطفیٰ